فرمایا میں قرآن مجید سے جو میں نے آیت پڑھی ہے اس کا تعلق بھی نسبت اور ادب کے ساتھ ہے۔ اللہ تعالیٰ نے قرآن مجید میں ارشاد فرمایا قیامت کے دن دو قسم کے لوگ ہوں گے، جب نامہ اعمال تولا جائے گا کچھ لوگوں کی نیکیاں کم ہوں گی، ان کی سزا کا ذکر کیا، اور کچھ لوگوں کا نیکیوں والا پلڑا بھاری ہوگا تو اللہ نے ان کے لیے فرمایا فَهُوَ فِي عِيشَةٍ رَاضِيَةٍ، وہ بڑی خوبصورت اور پسند کی زندگی گزاریں گے۔ میں اپنی گفتگو کا آغاز کر چکا، اللہ ہم سے اعمال تول کے لے گا۔ میں پنجابی بھی کوشش کرنا، ڈوگر صاحب پنجابی بہت سونی بول دیں تو مینوں آندی نہیں، میں اس واسطے اردو شروع کی، چلو میں بھی پنجابی گل کرنا، مسئلہ تو تواڈے تک گل پہنچان دا ہے۔ اللہ پاک فرماندا ہے کہ میں تواڈے کولوں عمل تول کے لواں گا، جنہاں دا وزن چنگا ہونا ہے انہاں دیاں آخرت وچ بڑیاں موجاں ہونیاں نے۔ جڑا بندہ تواڈے جو آخرت وچ چاہندا ہے کہ ساڈی نبی پاک دے وسیلے نال موج ہوے، او ذرا چہرے تے خوشی لے آؤ، نال دے بندے کولو مسکراہٹ تھوڑی جی ادھاری لے کے کام چلا لو، پھر واپس کر لیا جائے، مسکراؤ ذرا، اللہ تمہیں مسکراندہ رکھے۔ میں ڈوگر صاحب پھر آکھن لگا، اللہ فرماندا ہے نامہ اعمال جدا وزنی ہوئے گا او دی موج دی زندگی ہوئے گی۔ سمجھدار بندے ہو تسی، دن وچ 5 نمازاں فرض نے، کوئی مسلمان ایسا نہیں جڑا نماز تول کے پڑھدا ہوئے، رکعتاں گن کے پڑھنے آں تے رب لیسی تول کے۔ ابو ماہ رمضان شریف آ رہے، اللہ اساں سارے نو نصیب کرے، ادب نال نصیب کرے۔ 29 روزے ہون تاں بھی سبحان اللہ، 30 روزے ہون تاں بھی سبحان اللہ۔ اسی ایڈے چبل نہیں کہ رب 29 رکھا کے 30 دا ثواب دے تے اسی اوکھے ہوئیے، جو 30 رکھاوے اسی تاں بھی خوش ہاں۔ اچھا جڑے بندے روزے گن کے رکھ دے ہو صرف وہ بولو، جڑے تول کے رکھ دے ہو نہ بولو۔ اچھا روزے اللہ رکھواندہ گن کے تے لیسی تول کے۔ چلو میں اگے ایک اور گل کرنا، جنہ لوکاں حج عمرے کیتے نے اللہ قبول فرماوے، جڑے نہیں کر سکے اللہ انہوں نے توفیق دے وے، عمرے بھی گن کے حج بھی گن کے، لیکن اللہ لے گا تول کے۔ چلو میں اگلی گل کرنا، دیکھو کون بولتا ہے، قرآن مجید دی تلاوت کر دے ہو اللہ دے فضل نال، کوئی کہندا ہے میں 1 سپارہ پڑھے ہے، کوئی کہندا ہے میں 2 پڑھے ہیں، کوئی کہندا ہے پورا ختم کیتا ہے۔ اچھا پڑھتے ہو گن کے رب لیسی تول کے۔ اچھا تسبیحاں پڑھتے ہو جڑے اچھے لوگ ہو، کوئی استغفار دی تسبیح پڑھتا ہے، کوئی اللہ دی بارگاہ توبہ کرتا ہے، کوئی سبحان اللہ تسبیح پڑھتا ہے، جڑی بھی تسبیح حد ہو گئی ہے، تسبیحاں پڑھتے نے گن کے تے رب لیسی تول کے۔ بس اینی ساری گل میں تمہیں سمجھا لئی تے میری تقریر دا مقصد پورا ہو جانا ہے۔ بے نیاز رب نیکیاں کرواندا ہے گن کے تے لینا ہے تول کے۔ اے جڑے بندیاں نوں سمجھ آئی ہوئے نا، صرف وہ بولو، باقی کوئی بندہ نہ بولے۔ اللہ دا لاکھ لاکھ شکر ہے، اسی سارے نبی پاک دے نوکراں، آقا کریم دے امتیاں، سرکار دا کلمہ پڑھن دی وجہ کر کے عزت آ لیا۔ پاگل دا پتر ہے وہ جڑا بندہ نبی پاک دی امت جو ہوئے تو نسبت دا پتہ نہ ہوئے۔ اللہ قرآن جانا ہے کنتم خیر امت، لا جواب امت ہو، بہترین امت ہو، بے مثال لا جواب امت ہو، بے مثال امت ہو، بہترین امت ہو۔ یا اللہ کس گل تو ساڑھے اندر تے بھیڑے عملہ آلے ہیں، آواز رحمت آندی ہے چپ کر، تو عملہ دی وجہ کر کے اچھا نہیں، محمد دی نسبت دی وجہ کر کے اچھا نہیں۔ اچھا جڑے بندے بیٹھے ہو جڑے نبی دی نسبت دی وجہ کر کے اچھے ہو، ذرا سجاد چکو، میرے احساس ہوئے یقیناً جنہیں ہاتھ چک لیا وہ زبان بھی ہلا سکتے ہو، اچھی آواز میں بولو سبحان اللہ۔ میں پھر آکھنا چاہنا، سالم دا پتر ہے ہو جڑا آکھے نسبت کوئی فائدہ نہیں دیتی، گناہگار آنو بے نیاز رب آکھے تسی بہوں اچھے ہو۔ تسی ذرا ٹینشن فری ہو کے جڑا تواڈے جو اپنے آپ کو اچھا
سمجھتا ہوئے، کیونکہ میں زور نال تے تانوں نہیں سواری تے سوار کر سکدا. جڑا نبی دی نسبت نال اپنے آپ کو اچھا سمجھدا ہے اچھی بولے سبحان اللہ آکھے. میں پھر پیار نال آکھن ڈیا اے ڈوگر صاحب میرے نال پیار کرن، میں ڈوگر صاحب نال پیار کراں، اسی بھائی ہوئے. انہاں اسحاق صاحب نال پیار کیتا، انہاں نال کیتا، تعلق ہویا. بندہ بندے دی تعریف کرے وچ تعلق ہوندا ہے، پھر رشتہ داری ہوندی ہے. حد نہیں بے نیاز ہو کے تعریف کرے. چلو میں ہن اگلی گل کرن ڈیا. میں کسی بندے دا تعارف کراواں، ذرا مبالغہ کراں، میں اللہ معاف کرے کو معصوم تھوڑا، میرے کول غلطی بھی ہو سکتی ہے. یا میں آکھاں گا جی میں تینوں جاندا ہی اتنا، یہ باہروں تے بڑوں چنگا ہے، اندر دا مینوں پتہ کوئی نہیں. رب ظاہر نو جاندا ہے، باطن نو جاندا ہے، کرتوتاں نو جاندا ہے. اللہ دی قسم جے تواڈے اندر کچھ ہویا تو بولو گے یا اللہ ساڈے سارے کرتوت ویکھ کے بھی آنا ہے تسی اچھے ہو. تو بے نیاز رب ہے، تینوں کسی دی لوڑ نہیں، سارا جگ تیرا محتاج ہے. تو پھر آنے اچھے ہو. فرمایا ہاں جانتے ہو آنا اچھے ہو. وجہ تواڈی اچھائی دی وجہ تواڈے اعمال نہیں، نسبت یار ہے. صرف یہی گل پلے بن لو، عزت اسے دی ہونی ہے جنہوں محمد دی نسبت دا حیا ہے. ہووے آقا دی امت نسبت دا حیا نہ کرے، او دے نال دا بے شرم کوئی نہیں، اور جنہوں نسبت دا حیا ہے او دے نال دا محمد دا وفادار کوئی نہیں. اچھا اللہ تعالیٰ ساڈے کول اعمال جتنا نیکیاں نے تول کے لوے گا. جڑے لوگ اجے تک جلسے بیٹھے ہو جنہاں دا اعمال نامہ تلیا نہیں، وہ تو بولو. تے جڑے اگاں پڑھ چکے ہو اتھوں کسی نوں میں لیا نہیں سکتا. جڑے ایتھے زندہ بیٹھے اچھی آواز نال بولو. ڈوگر صاحب دیاں نیکیاں بھی تول کے، میری نیکیاں بھی تول کے، تواڈیاں بھی تول کے. میں ایک ہی جملہ آکھنا چاہنا، بے نیاز رب گن کے فرض کیتیاں نہیں، تول کے لیں گا. گن کے روزے فرض کیتے نہیں، تول کے لیں گا. فرمایا چپ کر، میں رب ہاں، میں جاننا. جے میں لواں گن کے پھر تے منافق بھی نمازاں لے کے آ جان گے. وہ آکھن کے اساں تے کدے چھڈی نہیں. پھر روزے لے کے آ جان گے، روزے اساں بھی رکھے. پھر وہ آ جان گے کہ ایسا صدقہ بھی کیتا ہے، خیرات بھی کیتی ہے. رب آکھے نہیں، میں لواں گا تول کے، اس واسطے کہ وزن صرف انہاں نمازاں دا ہونا ہے جدے وچ محمد دا ادب ہونا ہے. اگر تو سارے نو سمجھ آئیے تو اچھی آواز نال بولے. نبی دا ادب نہیں تے وزن ہونا ہی کھ نہیں. بے ادبی دے کروڑ سجدے بندے نو بخشوا نہیں سکتے، محمد دے ادب والا ایک سجدہ بھی بندے دی نجات دا سبب ہو سکتا ہے. اچھا وزن ہے ہی نسبت دا. حضور علیہ السلام دے ایک صحابی نے، انہوں کا نام ہے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالیٰ عنہ. یہ معلم امت نے. حضور نے فرمایا میری امت دا استاد ہے. حضرت عبداللہ ابن مسعود دا کام کی سی؟ سرکار دے جوڑے چکنے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے وضو دا برتن چکنا تے سفر دا بسترا چکنا. جڑا پاک نبی دے جوڑے چکدا سی، جڑا پاک نبی دے سفر دا بسترا تے وضو والے پانی دا برتن پھڑدا سی، حضور نے فرمایا اے ہے امت دا استاد. مطلب کی ہے؟ فرمایا جگ نو سکھا، محمد دے ادب وچ سب کچھ ہے. اے حضرت عبداللہ ابن مسعود، انہاں دیاں پنڈلیاں سن سکیاں سکیاں. ایک صحابی ویکھ کے مسکران لگ پئے. سرکار نے فرمایا کیوں مسکرا رہے ہیں؟ یا رسول اللہ عبداللہ ابن مسعود دیاں پنڈلیاں ویکھیاں جی کڈیاں سکیاں سکیاں پتلیاں پتلیاں نے. ذرا نبی پاک دا مزاج ویکھو. صحابی دی پنڈلیاں نو نے پتلا کیا صحابی نے. سرکار نے فرمایا میں تینوں دساں میرے صحابی دی پنڈلیاں دا وزن کی ہے. تساں اگر سارے حضرات ایتھے آ ہی گئے ہو پھس پھس آ کے تو کم از کم سنو تو یار پیار نال، کو بیگانہ تے نہ لگے. میں ڈوگر صاحب ایک گل آکھن لگا، صحابی نبی دا نوکر ہے، ساڈے سر دا تاج ہے، نبی دا تے نوکر ہے. خدا دی قسم ایک مزاج سمجھ، اگر مزاج سمجھ آ جائے اس محفل جان دا سواد آ جائے گا. کمینیاں پتہ نہیں تو کدے کول پڑھے ہیں، چھوٹے لفظ تے نبی غلاماں دے بارے برداشت نہیں کرتا. تانوں اگر سمجھ آئی ہوندی تو میں رسپانس بھی آندا، وہ بولتے بھی صحیح تسی. اور نبی پاک دا نوکر ہے نا. میں حضور دے ایک اور نوکر تانوں گل سناواں. اس نوکر دا نام ہے حضرت ظاہر.
رضی اللہ تعالیٰ عنہ یہ سامنے رنگ دے سن تے ذرا پینڈو سن دیہات جو سبزی فروٹ جو بھی آنا سرکار دی بارگاہ چ لے آنا اگو سرکار نے شہر دے تحفے دینے تے سرکار نے فرمایا ظاہر ساڈا دیہات ہے اسی او دا شہر تے سبزی فروٹاں دا بہانہ ہی ہوندا سی اصل تے حضور دا دیدار ہوندا سی نا ایسا ہویا کہ کافی دیر ہو گئی نہ کوئی فروٹ نہ کوئی سبزی نہ کہ ہن سبزی فروٹ نہ ہوئے اینا چر تے حضور دے دیدار تو بغیر میں رہ نہیں سکدا وہ ٹر پیا مدینہ پاک میں گیا تے مدینہ پاک سبزی والی دکان تو سبزی تے فروٹ لین لگا ادھروں میرے آقا آ گئے سرکار دی تو مڑ غلاماں تے نظر ہوندی ہے سرکار نے فرمایا اچھا مدینہ پاک جو لے کے سانوں تحفے پیش کرنا ہے اے ہون جنہیں ادھر ادھر ویکھیا نا خدا دی قسمیں اٹھ کے چلا جائے ان میں ویکھنا ہی نہیں چاہتا میرے پاک نبی نے اس صحابی دی اکھاں تے دوویں ہاتھ رکھ دیتے جدے منہ سبحان اللہ نے نکلی ہن اینو دعا سمجھو جو مرضی سمجھو میں کہن لگا حضور دی اس ادا تے جڑا نہ بولے خدا کرے پھر کدے بھی نہ بولے ایویں کیڑی ضرورت ہے گند کھولن دی تانوں سمجھ نہیں آئی صحابی دی اکھاں تے میرے نبی ہاتھ رکھ دے کملے ہو اس گل نو سمجھو انتہائی بے تکلفی ہوئے تے پھر یار یارہ نہ لین کر دے او غلام دی اکھاں ہون تے جبرائیل دا آقا ہاتھ رکھے نبیوں دا سردار ہاتھ رکھے لا الہ الا اللہ محمد رسول اللہ میں کلمہ پڑھ کے آکھن لگا اینی دا بندہ نواز چشم فلک نے دیکھے ہی اینی دا غریب نواز تے لجبان کائنات نے دیکھے ہی نہیں میں اگلا جو مالا آکھن دیا وینا تو آڑے جو کیڑا بندہ خوش ہو کے بولتا ہے اللہ دی عزت دی قسم جے ایتا غریب نواز رب نے دیکھے رب کائنات نے پیدا ہی نہیں کیتا اور کائنات کسی نے دیکھے ہی نہیں میرا اگلا جملہ سنو گے کلیجہ ٹھنڈا ہو جائے گا وہ ویکھدا تے تاں جے کوئی ہوندا رب نے دوجا محمد بنایا ہی نہیں اس واسطے محمد دے نال دا آیا ہی تواڈے جو جڑے بندے نبی پاک دے نام تے نہیں بولے انہاں نوں قبر ہے کسی ہور نے بچانا ہے چکو ذرا ہاتھ جڑے نبی پاک دے نوکر ہے ہاتھ چک کے بولو بیڑا کر کے اس لڑائی دا میں جی دیوبندی ہونا میں وہابی ہونا میں شیعہ ہونا میں سنی ہونا اور میں کہا بیڑا روڑی جو کچھ ہونا ہے کچھ نبی دا بھی ہونا ہے کہ نہیں مولویاں دے پیچھے لگ کے نبی نال تعلق توڑی کھڑوتا ہے عقل کر اگلاس مولوی نو جڑا نبی دے در تو ہٹاوے جتیاں جوڑ کے رکھو دیاں جڑا محمد دے در ول نہ جاوے شبلاں دے آکھے تے لگا پھرنا ہے مولوی تے ممکن ہے جنازے تو بعد دعا ہی نہ منگے ظالما اس نبی نے تے قبر وچ آنا ہے جدی قبر وچ آن دی امید ہوے وہ بولو ہر بندہ نہ بولے حشر دیہاڑے اس نبی نے آکھنا ہے میری امت ہے میرے وقت تک جو ذرا سواد آوے تو بولنا حضور نے اکھاں تے ہاتھ رکھے ویسے تانوں تے ڈوگر صاحب میرے بھائی نے میرے نال انہاں نوں جتنا پیار ہے شاید اس نوں ڈبر مینوں انہاں نال ہوگا تے میں ویسے ایک گل دساں تواڈے ورگے بندے نوں بندہ ایتھے تقریر سنان آن دی بجائے دنیا پر آ کے اوتھوں پڑھی ہوئی بخش چھڈے تواڈا وقت بچ جائے اسی ہور جلسے تے ٹر جائیے اے گل جڑی میں حضور دے پیار والی پیا کرنا جدے پیار تے پتھر نچن تسی بندے ہو جڑے بولو بھی نا کملے میں پیا دسنا حضور نے غلام دی آنکھاں تے ہاتھ رکھے یا اللہ جڑا بولے ایدی آنکھاں بند ہون حضور دا جلوہ ضرور دیکھے تسی تھوڑی جی کیفیت بنانی سی میں تے کچھ کہنا چاہتا سا مدینے دے تاجدار نے آنکھاں تے ہاتھ رکھے میں سر تو پیراں تک اندروں باہروں فل چشتیاں تے میں اپنا ذوق لے کے تقریر کرن دا دیاں حضور نے اکھاں تے ہاتھ رکھے خدا دی خدائی دیا لاڑیا جے اپنے ہتھاں نال اکھاں بند کریں تے مرن دا سواد نہ آ جائے گناہگار غدار تے نہیں آ چٹی داڑھی ہو گئی تیرے عزت و عظمت تے ترانے پڑھ دیا آقا آمال
لجپالی ویکھی سلام اس ظاہر تے مقدر دے جدیاں اکھاں تے آ کے میرے نبی نے ہاتھ غلاماں نال ایڈی لجپالی ایڈی بندہ پروری. اچھا ہن صحابی نوں بھی تو پتہ لگ گیا ریشم تو نرم ہاتھ. ڈوگر صاحب تسی سواد لے لو تے انہاں نوں پھر دے دیا جا کر لینا چاہن تاں اوے اے صرف مصطفیٰ دے ہاتھ نہیں اے ہی تے خدا دے ہاتھ نے. خدا دی لعنت تو سوچتے جڑا نبی دے ہاتھ ویکھ کے جنوں بھائی دے ہاتھ یاد آن رب آندا ہے ید اللہ فوق ایدیہم. اے جڑے مصطفیٰ دے ہاتھ نے اے ہی خدا دے ہاتھ نے. ایک باری ذرا سارے بولو نبی دا ہاتھ. ایک اچھی بولو قرآن ہے نا نبی دا ہاتھ. اے جڑے رب نو من دیو رب دے نام تے بولو نبی نو من دیو نبی تے دوواں دے منن والے ہو. میں تے دوواں دا منن سمجھنا دوواں دے نام تے بولو نبی دا ہاتھ. ایک کسے بریلوی مولوی نہیں آکھیا کسے دیوبندی نہیں آکھیا کسے وہابی نہیں آکھیا کسے شیعہ نہیں آکھیا قرآن وچ اللہ نے آکھیا. مر گئے شیطان دے چیلے. اللہ فرماندا ہے جڑا مصطفیٰ دا ہاتھ ہے میرا ہاتھ ہے. میں کہا یا اللہ نبی دا ہاتھ تیرا ہاتھ ہے یہ کیوں پیا فرمانا ہے؟ فرمایا تاں فرماندا پیا کوئی نبی کول منگدیاں پریشان نہ ہوئے انہوں موت نہ پوے. اسی کو وقت تھوڑے ہیں. مصطفیٰ دا ہاتھ خدا دا ہاتھ ہے اور نبی دے میں تو سمجھو خدا ہی دے رہے ہیں. اگلی گل ایک اور بھی ہے فرمایا میں نبی دے ہاتھ نو اپنا ہاتھ آکھے تاکہ میرے محمد نو کوئی خالی ہاتھ نہ سمجھے. ذرا پھر سوال لینے این ہاتھ رکھے نا ہن صحابی نو پتہ چل گیا. صحابہ و مقدر والے نے میرے آقا جس راہ تو لنگ جاندے سن خوشبو سونگ کے حضور تک پہنچ جاندے سن. صحابہ نو جے حضور دی راہ دی خوشبو دا پتہ ہے تے ہاتھ دی نرمی تے خوشبو دا نہیں پتہ. ہن صحابی لیا سواد تسی بھی اگر لے سکو لو این ہاتھ اتے انہیں ہتھاں دے اتے رکھ لیا ہاتھ تے سرکار دے پاک سینے نال اپنی کانڈ مل کے نا کہندے تسی چھڈن والے نہیں ہو چھڈن والے نہیں ہو بڑے لجپال. سرکار نے بھی اپنے غلام نو موجاں کرائیاں. جدوں موجاں کر لیا نا تو سرکار نے ہاتھ پہ حضور آپ سو فرمایا میں ہی سا. اور اگلی گل سنو میرے پاک نبی نے فرمایا میں تینوں ویچ نہ چھڈاں. ہولے بولو میں تیری بولی نہ لا چھڈاں. اگو حضرت ظاہر نبی دے صحابی دا انداز دیکھو. عرض کیتی آقا میں ہاں سانولے رنگ دا تسی لاؤ بولی لوکی آکھن گے بولی لان والا کڈا سونا ہے تے ویچن کیڑے. میں ذرا دوبارہ پھر گزارش کرنا بولی لان والا کڈا سونا ہے تے ویچن کیڑے ہے تے کالے رنگ دا ظاہر ہے. میرے پاک نبی کو پھر برداشت نہ ہویا. فرمایا ظاہر چپ کر لستا بے قاصد تو کالا ہے کھوٹا تے نہیں. اور اگلا جڑا جملہ میں پڑھن دیا نا میرے آقا دا او اگر تہاڈی توجہ ہوئی سنو گے تو سواد آئے گا. حضور نے فرمایا انت عند اللہ غال تیری قیمت دا پتہ اس دن لگے گا جدوں میں بیچاں گا تے خدا خریدے گا. اگر حضور دے غلام دی عظمت تے بول سکتے ہو تو اونچی آواز نال بولو. ایک بار ہاتھ چوک کے بولو نا مجھے پتہ لگے او غلامان مصطفیٰ دی قیمت دا کسے غدار نو کی پتا اے تے پروردگار جاندا ہے جو محمد دے غلام دی قیمت کی. حضرت ظاہر انہوں نے فرمایا کہ نہیں تیری قیمت دا جدوں میں بیچاں گا. اتھوں مینوں ایک ہور گل یاد آئی. حضرت خواجہ نظام الدین محبوب الہی رضی اللہ تعالیٰ آپ فرماندے رب میرے کو پوچھیا نا نظام میری بارگاہ کی لے کے آئے تو میں امیر خسرو دا ذوق پیش کر دیا. یہ مطلب ہے حضور دے غلاماں دی بھی بڑی شان ہے تے غلاماں دے غلاماں دی بھی بڑی شان ہے. اچھا ہن سرکار نے فرمایا تینوں میں دساں عبداللہ ابن مسعود دی پنڈلیاں دا وزن کتنا ہے.
انہوں نے حضور کتنا وزن ہے؟ یہ سارے ذرا ایک باری ادھر ادھر دیکھ لو، کیونکہ میں سنی صرف تسی نہیں، امریکہ تک میں گیا، انہوں نے بیماری ہے، یہ ساری گردن دی ورزش جلسے جی کر، یہ نہیں صرف تہاڈا نہیں کام، اتنے تا نہیں، میں جتھے مرضی گیا۔ اچھا دوسرا نا، جدہ سب تو چھوٹا موبائل ہوتا ہے انہیں مجمع ضرور بکھانا ہوتا ہے، میرے کو بھی ہے، حالانکہ ایڈی عزت والی شے کو نہیں، میں صبح چوڑے ویکھنے صفائی کر دے موبائل سنانے ٹائم میں، یہ ہن کوئی عزت والی شے ہے؟ عزت والا بندہ ہوئے جڑا موبائل نہ ویکھے، سرکار دا کرم ویکھے، سب کو چھڑ چھڑا کے ذکر کری دے نا۔ اور تسی ایتھے بیٹھے ہو، اللہ دی قسم تہاڈی نہیں گل کر رہا، مدینہ پاک وچ ایک موبائل دی بیماری لگ جائے، حضور دی جالیاں دے سامنے کھڑا کے سلام کر لو، لعنتیا پہلے تو تے کر، نبی دی بارگاہ جا کے تیرا موبائل بیڑا غرق کر گیا، تینوں سمجھ نہیں آئی کدی بارگاہ وچ آئے، تینوں حضور دے سامنے کھڑا ہو کے بھی کوئی اور یاد ہے؟ شرم کر، اس نبی دی بارگاہ وچ آیا ہے جدی بارگاہ جان واسطے فرشتے ترستے نے، اور شکریہ ادا کر مدینے دے تاجدارا، مینوں در تے بلا کے کرم کر کے میں گناہگار نوں خود ویندے پیا۔ اسی ہر کام میں جی توجہ نہیں کرتے۔ میرے پاک نبی نے فرمایا، عبداللہ ابن مسعود دی پنڈیاں دا وزن میں دساں، جڑے حاضر بیٹھے ہو ایک باری گج کے سبحان اللہ آکھو تو میں دساں۔ لو قبلہ ڈوگر صاحب، میرے پاک نبی نے فرمایا علیہ السلام، فرمایا اگر ترازو دے ایک پلڑے وچ میرے عبداللہ ابن مسعود دی پنڈلیاں رکھ دتیاں جان تے دوجے پلڑے وچ احد دا پہاڑ ہوئے، میرے عبداللہ دیاں پنڈلیاں دا وزن زیادہ ہو سی۔ یا اللہ جڑا بولے دا بھی نبی دی نسبت نال وزن ودے، تے جڑا چپ روے یا اللہ پھر اے دے عمل تولی۔ ہن جڑا بندہ نبی دی نسبت دا نوکر ہے ہاتھ کھڑا کر کے بولے۔ اے سمجھدار بندے ہو، اسحاق صاحب، ڈوگر صاحب، اور تسی سارے سمجھدار بندے ہو، چلو میں بھی تھوڑا بہت سمجھدار ہے نا۔ پنڈلیاں موٹے بندے دیاں بھی ہون تے 6-7 کلو دور تے نہیں ہوندیاں، تے احد پہاڑ ویکھیا تساں؟ ڈوگر صاحب حاضری دیتی ہے، میں بھی بار بار دینا، تسی بھی بار بار جاؤ، جڑے نہیں گئے ہو بھی جاؤ۔ میں تو خدا دی قسم جدو احد نوں ویکھنا نا، مینوں ایک منظر یاد آندا ہے، میں کہنا بدلے احد جدو تو حضور دے آن تے رقص کیتا ہونا ہے، مدینے دا حال کی ہونا ہے؟ اچھا وہ پتھر جے انہیں رقص کیتا، میں ایک باری پھر پتھر ہل پیا، بلے بلے پہاڑ ہل پیا، وہ 2-2.5 من دا نہیں، تساں تے اتنا ہی ہونا، کوشش کرو ہلن چلن دی، یا تو انہوں کو رکھ گیا پھر انہیں چوک کے لے جانا ہے۔ اللہ دے بندے بولو، زندہ بندے بولو نبی دے ناتے، پتھر بولن تے مسلمان نہ بولن، درخت بولن، جانور بولن نہیں۔ میں حدیث سنانا نہیں چاہتا، جس نبی دے اتے گد بولے تے میرے مجمع بیٹھا سنی نہ بولے، میں گداں آکھن گیا کی ہو گیا؟ اچھی آواز نال بولو، جڑے بول سکتے ہو ہاتھ چک کے بولو۔ پھر ایک باری پھر دوبارہ جملہ سنو، حضور نے فرمایا ایک پاسے احد پہاڑ ہوئے، دوسرے پاسے عبداللہ ابن مسعود دیاں پنڈلیاں ہون۔ مولوی گل کرے چھوٹی ہو سکتی ہے، میرے نبی دی زبان تے خدا بول رہا ہے۔ جڑا عقل دے ترازو وچ نبی نوں تولدا پھردا اس لعنتی کولوں پوچھ، عقل وچ گل آندی ہے؟ جو بندے دی پنڈلیاں تو احد دا وزن زیادہ ہوئے، احد دے وزن نالوں بندے دی پنڈلیاں دا وزن زیادہ ہوئے۔ ساڈی عقل وچ آوے نہ آوے، عقل نو رکھو سیڈ تے، اسی عقل دے پابند نہیں، حضور دے فرمان دے پابند۔ احد پہاڑ جڑا مدینہ پاک دا سب تو بڑا پہاڑ ہے، جنہیں بارے نبی نے فرمایا جنتی پہاڑ ہے، احد نالوں پنڈلیاں دا وزن زیادہ۔ میں دوبارہ اور جاتی کر سارے سبحان اللہ نہیں آخری، میں یہی جملہ آخری، احد پہاڑ نالوں حضرت عبداللہ ابن مسعود دی پنڈلیاں دا وزن زیادہ۔ ہن سارے بول پے ہو، چلو جڑے نہیں بولے ورکشاپ بھی ہے نا، وہ ٹریکٹر لے آ کے دھکا لوا دیں، وہ بھی سٹارٹ ہو پیندا ہے، وہ کہندا یار شکریہ میرا بھی کام چل گیا۔ لوکاں دے ٹریکٹر سٹارٹ کراندے، وہ تھوڑا جہا دھکا لا کے انہاں نوں سبحان اللہ تے سٹارٹ کر چھڈو۔ سبحان اللہ آ کے جان کے ثواب تانوں ہو جائے گا،
کیونکہ کچھ لوگ دھکا سٹارٹ بھی ہوتے ہیں تو تسی ویکھو کہ جڑا دھکا سٹارٹ نہیں وہ دوسرے نوں تھوڑے دھکا لاوے تے کہو سبحان اللہ. پنڈلیاں دا وزن احد پہاڑ تو زیادہ. میں تے بڑا کچھ کہنا چاہنا لیکن تسی اپنے رولے چو پنڈلیاں دا وزن میں پوچھنا چاہنا جس نبی دے غلام دیاں پنڈلیاں دا وزن کمینیاں تیری سوچ وچ نہیں آ سکتا اس محمد نو تولیا نہ کر. رویں اپنی پڑھائی نو کدے یہ تھے کدے وہ تے چپ کر. جس نبی دے نال دا نبیاں وچ کوئی نہیں. ہاتھ چوک کے بولو میں خوشی ہوئے گی. میں اگلا جملہ آکھن دیا اگر اس تے نہ بولے تو میرے دکھ ہوئے گا. اللہ دی عزت دی قسم ہے جس نبی دے نال دا خدا دی قدرت دے خزانے وچ کوئی نہیں او دا نام ہی محمد. اچھا نبی دے صحابی دی پنڈلیاں دا وزن زیادہ. میں دوبارہ پھر گزارش کروں گا پنڈلیاں دا وزن. ڈوگر صاحب کو بندہ پوچھ سکتا ہے لو گل تے ذہن وچ نہیں آندی. میں کہ ساڈے ذہن وچ آندی. انہیں کہا کیوں؟ میں کہ عقل قربان کن بپیش مصطفیٰ. اسی عقل دے پابند نہیں اسی تے محمد عربی دے پابند ہاں. ہر بندہ ڈنڈی مار سکتا ہے. نبی دی سچائی تے ابو جہل نو یقین ہے مسلمان کیوں شک ہے؟ تسی آکھو گے پھر دا مطلب میں کہ مطلب بالکل واضح او میں تانوں جلدی دسن لگا. اے حضرت عبداللہ ابن مسعود دی پنڈلیاں احد نالوں وزنی اس واسطے نے کہ صرف گوشت دا وزن نہیں ہونا. اے صحابی دیاں پنڈلیاں نے صحابیت دا وزن وچے. اے آخر تک اگر سارے بولو نہیں اجے نہیں بولے میں جدوں اگلی گل کرنی ہے تہاڈا کلیجہ ٹھنڈا ہو جانا ہے. لیکن کلیجہ ٹھنڈا کرنے واسطے بولو میرا کلیجہ بھی تے ٹھنڈا کرو. صحابیت دا وزن ہے صحابیت دا وزن. میں اور پوچھنا چاہنا صحابی کون ہے جڑا پاک نبی نو ویکھے ایمان دی حالت ہے. اللہ دا واسطہ جے ادھر ادھر نہ ویکھیا جے نبی دی صحابیت دا اتنا وزن ہے. میں کچھ کہنا چاہنا کہ نبی دی صحابیت دا اتنا وزن ہے تے ہاتھ جوڑ کے آنا پھر محمد دے خون دا وزن کتنا ہوئے گا. اگر آئی ہوئے سمجھ تو اونچی آواز میں بولو. میں نے نا کچھ 34 سال ہو گئے جو تقریریں کرتے ہیں تے بعض دفعہ دن رات 3-4 بھی کری تھی. اللہ دی قسم جنہ خدا دا ذکر کریے زبان گستی نہیں اور سونی ہوتی. تسی تے ہیں تالے لا کے بیٹھے ہوئے زبان کی تے قیامت والے دن مقدمہ ہی نہ کر چھڈے. یا اللہ ایڈے گندے منہ رکھیا سی سانو بولن نہیں سی دیندا. پھسو نہ بچو کہہ چھڈو سارے سبحان اللہ. میں پھر دوبارہ جملہ آکھنا چاہنا جے نبی دی صحابیت دا وزن اتنا ہے تو مصطفیٰ دے خون دا وزن نہیں جدا خون اچھا ہوتا ہے وہی اس خون تے بولتا ہے. ہاتھ چوک کے بولو مصطفیٰ دے خون دا وزن. پھر میں اچھی بولوانا چاہنا تواڈے کولو نبی دے خون دا وزن. ایک باری پھر بولو نبی دے خون دا وزن. میں اور اگلا جملہ آکھنا چاہنا توجہ نال سنیا جے قیامت تک دا ہر سید خون ہے پاک نبی دا. لیکن ہر سید خون ہے سیدہ زہرا نبی دے جسم دا حصہ بھی ہے محمد دی آل دی اصل بھی ہے تے محمد دا خون بھی ہے. اگر سارے دی طبیعت اچھی ہوئے تو میں اس نسبت تے گل کرنا اور میں جلدی گل کرنا لگا. خندق کا میدان ہے. عمر ابن عبد بدھ نے للکرا ماریا. مولا علی اٹھے. میرے نبی نے اپنی پگ لا کے مولا علی دے سر تے رکھ دیتی. ویسے ڈوگر صاحب پنڈ تھان دا مجمع ہوئے نبی علی دے سر تے پگ رکھے تے پنڈا والے بھی نہ بولو. یہ مطلب ہے تسی پگاں تو چٹو. جس کسی نے پگ دی عزت دا پتہ ہوئے وہ تے اس پگ تے بولے. لوگ آتے ہیں جی فلانا بندہ یہ برادری دی پگ ہے اس بندے دے علاقے دی پگ ہے. وہ کہتے ہیں یہ بندہ شہر دا پورے شہر دا امیر ہے یہ پورے شہر دی پگ ہے. میں ہاتھ جوڑ کے آکھن لگا طبیعت غیرت ہوئے تو سنیا جے علی دے سر تے نبی دی پگ ہے. اے جڑے تسی نہیں نہ ہلے جھولے اے ذرا ایک باری پھر سنو.
مولا علی دے سر تے نبی دی پگ ہے. یا اللہ جڑا بندہ بولے انہوں علی تے نبی دے کھاتے پا، جڑا چپ رہے انہوں حساب والے کھاتے پا. ہن جڑا کوئی علی نبی تے بول سکتا اچھی بولو مولا علی دے سر تے نبی پاک دی پگ. اچھا میں ایویں کوئی چھوٹی چک کے دعا منگن دیا یا اللہ جڑا اس پگ تے بولے قیامت تک ایدی نسلاں دی پگ نو بھی داغ نہ لگے. میں ہن دوبارہ آکھاں مولا علی دے سر تے نبی پاک دی پگ. سارے بولے اے میرے سجے کھبے والے کوئی نہ بولے مولا علی دے سر تے نبی پاک دی پگ. اے سارے سکیراں فقیراں نوں منن والے لوگ کوئی بزرگ دنیا تو ٹر جائے او دے بال دے سر تے پگ آ جائے مرید آندا ہے حضرت صاحب دی پگ دے سر تے حالانکہ حضرت صاحب کو نہیں رکھی. حضرت صاحب جدوں دنیا تو ٹر جاندے پھر کسے دے سر تے رکھنی ہوندی تے بعد والے رکھ دین. اچھا جدے سر تے بعد پگ رکھی جائے کہندے ہوئے دی عزت کرنا ہے دے ہوتے میرے بزرگاں دے سر دی بزرگاں دی پگ ہے. میں کہ قبلیا ساریاں پگاں دی میں عزت کرنا پر ہووے نبی دی پگ سر ہووے علی دا تے نبی اپنی پاک زندگی وچ خود اپنی پگ علی دے سر تے رکھے. کچھ محمد دی پگ دا حیا کر کچھ علی دا حیا کر. جڑے بندے تواڈے تے خوش ہو کے بولے ہو نہ صرف میں انہاں نال ہی راضی ہاں. مولا علی دے سر تے نبی دی پگ. یا اللہ جڑا بندہ علی تے بولے نبی تے بولے دوواں تے نبی اور علی راضی ہو جان. تسی آکھو کہ بھائی جی یہ تے اتنا زور کیوں لا رہے ہیں؟ میں کہ زور اس واسطے لا رہے ہیں کہ بڑے نامراد قسم دے اج کل ماک میں پیدا ہو گئے. کہندے نے علی دی شان بیان کرو تے ذرا سوچ سمجھ کے کرنا تول تول کے کرنا. میں کہ بندے دا پتر بن جدے سر تے نبی پگ رکھے ہو تولیا جا سکدا. تو خوشخبری سناواں دیگاں آ گئی ہیں جی. چلو کسے گل تے خوش ہو. علی دی دستار بندی تے بھی نہیں خوش ہوئے مولا علی دے سر تے نبی دی پگ. چلو کوئی گل نہیں کوئی گل. اچھا سانو ایک اور سہولت بھی حاصل ہے. ڈوگر صاحب اگر میں اجازت دینا ہے میرا پیر ہے اجازت دے میں آپ سبحان اللہ آکھ کے سارے نوں بخشنا ثواب سارے نوں ہو جائے. نہیں نہیں جڑے نہیں کہہ سکتے ایمانداری نال ہاتھ چکو بھی ساڈے کولوں سبحان اللہ نہیں آکھی جاندی. اللہ دی قسم میں پہلے آکھ کے تانوں اصالے ثواب کرنا اس تو بعد تقریر کرنا. اسی مولویوں ہے کس کام دے چکو آج جڑا سبحان اللہ نہیں آکھ سکتا تسی نہیں تانوں میں بخشنا ہے. جڑے آپ آکھ سکتے ہو ہاتھ چک کے بولو سبحان اللہ. نہیں نہیں ہاتھ چک کے اچھی بولو. مولا علی دا تے او نا ہے کہ نشائی دے کو بھی لبو او کم از کم دو چار فرلانگ اپنے آپ کو غسیر کے کہنا تسی تے ہوش وچ بیٹھے ہو مرو علی دے نام تے بھی نہیں بول سکتے اچھی. اور بالکل ٹینشن فری ہو کے علی دا نعرہ لایا کرو. بعض مولویوں دا دماغ خراب ہوتا ہے وہ کہتے ہیں جی علی علی کرو تو رافضیت ہے. میں کہ بکواس بند کر. نبی پاک کا فرمان ہے اما عائشہ پاک راویہ نے حضور نے فرمایا ذکر علی عبادت علی علی کرنا عبادت ہے. جڑا بندہ علی علی نو رافضیت آکھے اے او دے اندر دی خباثت ہے. علی علی کرنا نبی دی دسی ہوئی عبادت ہے. تواڈے وچ کیڑا بندہ ہے جڑا علی علی کر سکدا ہے؟ ہاتھ چکو چکو آپ جڑا علی علی کر سکدا ہے. اور تسی یہ نہ سمجھنا میرا ہن جملہ سن لو یہ نہ سمجھنا ساڈے کول بلوان دے میں کہ نبی دے نام علی دے نام تے نبی ہاتھ چا سکتا ہے تو نہیں چا سکتا. غدیر خم دے موقع تے علی دا ہاتھ بلند کر کے نبی نے اپنا ہاتھ اونچا کر کے فرمایا جدا میں مولا او دا علی مولا. اے سارے بولو گے علی علی تے کرا لواں تواڈے کول علی علی. اسحاق صاحب نے ناراض تے نہیں ہو گئے کہ شادی تیرے بچے جو سانو تھکا ہی مارے ہیں. جڑے علی علی کرو گے نا ذرا مسکرا کے اللہ واسطے تھوڑا جہا مسکراؤ. اچھا میں ہوں آخری جڑا بندہ کوڑا ہے بالکل نہ مسکراوے جڑا سونا ہے وہ مسکراوے. کوڑا بندہ علی علی تے نہ مسکراوے میں چنگا نہیں لگدا. انہوں واسطہ ہے وہ دے ماں پیو دا. کوڑا بالکل نہ مسکراوے سونا جڑا ہے مسکراوے. جڑا اپنے آپ کو کوڑا سمجھدا ہے وہ نہ بولے باقی سارے بولو. میرے کھاتے نہ پایا جے شکلاں رب بناتا ہے مولوی سانو کوڑا آکے میں کسی نے کوڑا نہیں آکے. جڑا علی تو سڑے کوڑا ہے جڑا علی نال ٹھرے ہو سونا ہے. ہن جڑا سونے آئے ہو تو پھر سارے علی علی کر لو گے. ایک بار آپ اپنا اپنا ہاتھ چکے جے او اے تے قبلہ ہاتھ بھی چک لو.
بہادر آدمی ہو یار، تو تو فوج لے جانا چاہیے، اپنا ہاتھ خود چک لیندے ہو، ایک باری پھر چکو کھا۔ اچھا کچھ بندے میں ویکھن ڈیا اپنے گوڈے نپ کے انج بیٹھے، انہوں نسن دیو کتوں تک جان گے، میرے کو گڈی ہے میں تمہیں پھڑ کے لیا دیا، ایڈے پہلوان دونوں قابو کر کے بیٹھے ہیں۔ بندے دی گوڈیاں نال بنی ہوئے محفل وچ بے عزت نہ کراوے، چھڑ دیو اپنے گوڈے اپنے کول ہی رہن گے۔ علی علی کرو گے نا؟ اچھا میں ہن تہاڈے نال بلوانا چاہنا کیڑا بندہ علی علی کردا ہے، میں کہنا چاہنا پنج تن پاک وچ علی علی بولو نا، پنج تن پاک وچ سارے بولے ہو، ہاتھ چوک کے بولو، پنج تن پاک وچ خلفائے راشدین وچ صحابہ وچ اہل بیت وچ یاراں وچ رشتہ داراں وچ وفاداراں وچ خدا دے گھر وچ مصطفیٰ دے گھر وچ غدیر خم تے خدا دی کتاب وچ نبی دے خطاب وچ نبی دے بستر تے میدان بدر وچ میدان احد وچ میدان خندق وچ میدان خیبر وچ ولی دی ولایت وچ غوثاں دی غوثیت وچ اقطاب دی قطبیت وچ فقہاء دی فقاہت وچ ساڈی عقیدت وچ ساڈے عقیدے وچ ساڈی نجات وچ اچھی بولو نا یار، ساڈی نجات وچ ساڈی طریقت وچ ساڈی شریعت وچ ساڈے عقیدے وچ ساڈے ایمان وچ ساڈے اسلام وچ ساڈے قرآن وچ اچھی بولو، ساڈے قرآن وچ ساڈی نسبت وچ ساڈی نجات وچ ساڈی بخشش وچ اے لوکاں نوں دس دیو نبی جان دلالی ہے، ساڈے ایمان دلالی ہے۔ اچھی آواز نال بول سکتے ہو سبحان اللہ؟ میں پوچھنا چاہنا علی ماریا کافرہ نوے تکلیف مولوی نہیں ہوندی ہے کہ خون تے نہیں رلتا، علی ماریا مرحب نوے سرکا توے، علی ماریا عمر ابن عبد خود نوے سرکا توے۔ میرا بڑا مشہور و معروف جملہ ہے اور آج پھر میں آکھنا چاہنا اے علی نو منن واسطے مولوی یا پیر ہونا ضروری نہیں، حلالی ہونا ضروری ہے۔ جنہ دی لوڈ شیڈنگ اجے بھی نہیں مکڑی، پھر کدے بھی نہیں مکڑی۔ بندہ ہونا کلمہ پڑھ لے تے نبی دا ویر برداشت کر۔ میں اگلی گل کرن لگا، اگر تہاڈا کلیجہ ٹھنڈا نہ ہوئے میرا جملہ واپس کر دینا، کسی دا ایک بال چنگا پڑ جائے کہندے نے چودھری تیریاں موجاں ہو گئیاں، برادری دا ناں کٹ گئے، اکو ہی پتر تیرا ناں تار گئے، اے تہاڈا ایک چنگا ہوئے تے پھلے نہیں سماتے، تے جدا پہلا حسن ہوئے تے آخری مادی ہوئے۔ وہ جڑا اس گل تے خوش ہوئے، جدا پہلا پتر حسن ہوئے تے آخری مادی ہوئے۔ تہاڈی محبت دی نظر ہے، باقی جڑا سن سکتے ہیں سنے، صاحب جڑا نہیں سنتا نہ سنے۔ جدے بال محمد دیاں تصویراں نے اس پیو دا نام علی ہے۔ ایک منٹ اجے بھی جڑے اج بت بن کے بیٹھے ہو، تہاڈے کول خدا پوچھے، اللہ کرے آئندہ تسی میں تہاڈی میری ملاقات ہی نہ ہوے، جڑے اس علی دے اوتے اس طرح خوش ہوندے ہو او جدے بال نبی دیاں تصویراں۔ اگر میرے اگلے جملے تے تسی نہ بولے تے میرا کلیجہ زخمی ہوئے گا اور شکایت کراں گا آقا دی بارگاہ وچ۔ سنو ذرا توجہ نال، ساری کائنات دی عورتاں دی سردارہ سیدہ زہرا ہے تے زہرا دے سر دا تاج علی ہے۔ بھائی جی آپس گلا نہ کرو، ہیلو اور خدا دے بندے ہو سامنے بیٹھ کے گلا نہ کرو۔ اچھا ہین موجی رو آئی، یہ علاقہ پاکستان ہے چیئے نا؟ اور میں ذرا میں پتہ کوئی نہیں، میں سیدہ زہرا پاک دی گل کرنا تو جڑا بندہ اپنی گلاں کرے فرشتے آدھے اسے روح نیک ہے۔ کملے ہو خدا دا واسطہ جے ساڑھے پلے اور کچھ نہیں پاکاں دی غلامی دے، اپنے آپ کو گندہ نہ کرو۔ سیدہ زہرا نہیں، سیدہ زہرا، سیدہ زہرا
سیدہ زہرا تسی آخو کہ مولوی جذباتی کیوں ہو گئے؟ میں کہ جدے ہر مرتبہ آن تے میرا نبی کھڑا ہو جائے. میں ڈوگر صاحب اتنا پیار دا جملہ آکھن دیا جدے ہر مرتبہ آن تے حضور کھڑے ہو جان مولوی چبلا نہ مار سر جھکا کے درود پڑھ. اور سیدہ زہرا پاک کے بارے میں 3 روایتاں چھوٹیاں پیش کرنے لگا اور میں نے امید ہے سارے بولو گے. سرکار نے فرمایا فاطمہ تو بدا تو منی فاطمہ میرے جگر دا ٹکڑا. یا اللہ جڑا نبی دے جگر دے ٹکڑے تے بولے اینو جگر دی بیماری نہ ہوئے. میرے پاک نبی نے فرمایا وحیہ قلبی فاطمہ میرا دل. یا اللہ جڑا فاطمہ پاک دے نبی دے دل ہون تے بولے اینو دل دی بیماری نہ رہے. حضور نے فرمایا وحیہ روحی فاطمہ میری جان. یا اللہ جڑا زہرا پاک دے نبی دی جان ہون تے بولے دی جان سکھی رہے. اب میرے وال ذرا دیکھا جے سیدہ زہرا نبی دے جگر دا ٹکڑا. چلو جنہاں دی زبان بھائی جی اپنی وہ سارے سبحان اللہ آپ کو سنیاں دے مجمع کرایہ دار زبان نہیں چلا تے جڑے کسی کو مانگ کے لے انہوں محفوظ رکھو تو ٹیکس نہ پے جائے. ایک باری پھر بولو سیدہ زہرا نبی دے جگر دا ٹکڑا. سیدہ زہرا نبی دے جگر دا ٹکڑا. سیدہ زہرا نبی دے جگر دا ٹکڑا. یا اللہ جڑا نبی دے جگر دے ٹکڑے تے بولے شالہ دے جگر دے ٹکڑے خوش ہی رہے. سیدہ زہرا نبی دے جگر دا ٹکڑا. سیدہ زہرا نبی دا دل. سیدہ زہرا نبی دی جان. تو آنو تے اس گل دا پتہ نہیں ہونا پر میں اپنا راجہ راضی کردہ جاواں مولوی پھڈا نہ پا. زہرا اتنا ہی پاک ہے جتنا محمد دے جگر دے ٹکڑے نو پاک ہونا چاہیے. زہرا اتنا ہی پاک ہے جتنا نبی دے دل نو پاک ہونا چاہیے. تو میں پھڈا بکاواں بی بی پاک اتنا ہی پاک نے جتنا نبی دی شہزادی نو پاک ہونا چاہیے. تسی نہیں بولے میں پھر جس دا پہلا پتر حسن ہوئے بھائی جی تسی بھی آپو میں توڑا ذاتی طور پر شکر گزار ہوں. میں نے اپنا فون نمبر دیا جائے میں گھروں میں جا کے فون کر کے شکریہ ادا کرا تو میرے آنکھیں جائے تو میں نے شکریہ ادا کرنا چاہیے. کوئی ساڑھے پیو دے ملازم تو کرے اسی تے اللہ رسول دے ملازم ہے تسی ذمہ دار لوگ تسی کسی دے ملازم ہو. میں بڑا تواڈے نال پیار کرن دیا خدا دی قسم جڑا مولوی نو کچھ نہ سمجھے ساڈی جتی نے تے اسی روٹی ٹکر دنیا دار دا نہیں کھاندے مدینے دے تاجدار دا کھانے. او ہور ہون کے جڑے ٹیسیاں کرتے ہون گے میرا نبی کمیاں نو پالنا بھی جاندا ہے سنبھالنا بھی جاندا ہے. اسی روٹی ٹکر محمد عربی دا کھانے ہیں. اور ایک گل یاد رکھیا جے کائنات دا ہر منصب مک جانا ہے محمد دا کمی ہونا او منصب ہے جنہیں حشر بھی نہیں مکنا. میں تے کوشش کرن دیا سارے بول وہ بھی بندے دا پتر ہے حسن پاک تے بھی نہ بولے. ایک باری پھر اونچی بول تے میں گل کراں امام حسن تے ایک باری پھر اونچی بول. ڈوگر صاحب میں ایڈا خوبصورت جملہ کر دیا ایتھے بیٹھا ہویا کوئی مسلمان چپ رہ ہی نہیں سکدا. اوے زہرا پاک دے گھر دی پہلی خوشی دا نام ہے حسن. میں پھر دوبارہ آکھاں زہرا پاک دے گھر دی پہلی خوشی دا نام ہے حسن. اسحاق صاحب سیدوں نے مریدو اگلا جملہ غور نال سنیا جے اللہ قبلہ سید محفوظ الحق شاہ صاحب دے درجات بلند فرمائے. میں اگلا جملہ آکھاں دیا حسین تو وڈے دا نام ہے حسن. اچھا اس جملے جڑا بندہ نہ بولیا میں نے اللہ دی قسم دکھ ہونا ہے سینے تو لے کے زلفاں تک محمد دی تصویر دا نام ہے حسن. اے ذرا ہولے ہولے گل سن کے نال لے جایا جے اور انہوں پلے بنیا جے. جس علی نو حسن بابا آکھے حسین بابا آکھے سیدہ زینب پاک سلام اللہ علیہ بابا آکھن. میں تھوڑا جا کے بدنا چاہنا امام زین پاک باقر پاک جعفر پاک زید پاک قاظم پاک علی رضا پاک تقی پاک نقی پاک حسن عسکری پاک امام مہدی پاک جنہوں ایڈے سونے بابا آکھن. چار کوڑے نہ بھی منن دے کیڑا فرق. سبحان اللہ اچھی بات نہ رکھو ایویں مولوی دی ٹان ٹان نہ ویکھ علی دی پرواز نو دی ٹان ٹان نہیں پہنچ دی.
موڈیاں تے جا کے نبی نے علی نو ایڈا اچا کر سکے ہے کوئی کمینہ علی تک اپڑ ہی نہیں سکتا محمد کے کرم دے بغیر تول کے بولو میں پاک اللہ کی تولے گا مولا علی دے گھر میں سیدہ زہرا علی دی اولاد میں حسنین کریم ہے تے سارے مومنہ دا امیر علی نبی دا ویر علی تے ساری امت دا پیر علی میں چھوٹی جی گل کر کے چلو شکر ہے پنجاں دی گل ہے تے پنج تے ہی کھڑی گئے میں اگے بھی آخیا جلسہ تے 5 تک لگا ہی جانا ادھر ڈوگر صاحب نے ایڈا سونا خطیب نے تقریر نہیں کی میری وجہ کر کے حالانکہ انہوں نے نہیں پتا وہ جب تقریر کر دیں میرا کلیجہ کتنا ٹھنڈا ہوا تو میں بہت زیادہ داد اس پاس نے تسی بھی بڑی شے ہونا باہر آپ دو مار اللہ مارے سے ایک دوسرے داد دیتی گئے خدا دی قسم تواڈے نال دے لوگ جج ہون یہ مولویاں نو رب بچائی پھردا ہے وگرنہ تساں تے کوئی نہیں سی چھڈنا اے پھر سنو جڑی گل میں آکھن دیا مولا علی میں جملہ جے پورا تساں نہیں سنیا مولا علی دے سر تے نبی دی پگ مولوی نو پھر چاہ تول کے بولو میں بندے دا پتر بن تول کے بولو پیر مہر علی شاہ صاحب رحمت اللہ علیہ دے بزرگ ایک تھان تے تشریف لے گئے انہاں آکھیا تسی سید ہو میں ہاں سید ہاں انہاں کا شجرہ بکھاؤ انہاں آکھیا اسی کوئی نویں بنے شجرہ گھر ہو تے جڑے نویں بندے نے بیچارے رسیداں جیب وچ رکھدے ہیں انہاں پھر آکھیا نہیں سید ہو تو پھر سانو پتہ انہاں کہا یار میرے گھر آ جاؤ شجرہ بکھا دے سا انہاں کہا نہیں ایتھے اے گولڈن شریف والے پیر نہ ککھاں والی ٹوپی پاندے وہ ککھاں والی ٹوپی انہاں پائی اس نے لا کے رکھی تھلے فرمایا چک کے بکھاؤ اچھا تساں جو کہ سارے سیانے بندے ہو ایک ککھاں والی ٹوپی 8-10 من دی تے ہونی ہے نا تاں ہی پیر سکون دی خاطر پائی پھردے سن بھئی ککھاں دی ٹوپی ویسے ککھاں دی پاندے نے سید دے سر تے ہوئے تے وہ ککھاں دی نہیں ہوندی کھرباں تو ود ہوندی ہے وہ آپ نے تھلے رکھی انہوں نے ٹل لایا یہ تو جدو کو ہم شاہ جی ہومیں تے چکے ہیں انہوں بڑا ٹل لایا تو چکی نہ گئی جدو نہ چکی گئی پیر مہر علی شاہ صاحب دے بزرگ جلال چاہے تو انہوں فرمایا اے فاطمہ دے بچیاں دی ٹوپی ہے اچھا میری طرفوں تو انہوں اجازت ہے عمران بھائی دی شادی ولیمہ کھا کے تواڈے جدو طاقت آوے نا اس دن اس گل نو یاد کر کے زور نال کہہ چکنا سبحان اللہ کیونکہ ہن تے اپنے گھروں کھا پی کے آئے ہو نا تے اس دن پھر کہہ چھڈنا سبحان اللہ تے انہاں نوں 10 دینا جی کیونکہ لنگر تسی اج کھوایا تے سبحان اللہ بھی اج پہ آنا تے جڑے جنہ دے گھر زہرا دا لنگر ہوئے وہ اج بھی سبحان اللہ کہہ سکدے ہو اے ساڈے گھر تے بالاں بچیاں دی جڑی خوراک ہے یہ 5 تن پاک دی خیرات اگر تواڈے بھی آئے ہوئے تو اچھی بولو ہن جملہ سنو آپ نے فرمایا اے زہرا دے بچیاں دی ٹوپی ہے پھر ادھر ادھر ویکھن لگا خدا پوچھے تواڈے کولو اے زہرا دے بچیاں دی ٹوپی ہے بالاں دی ٹوپی ہے اے 14 طبقاں تے بھاری ہے ایک باری پھر کہہ لوں بھائی جی زہرا دے بچیاں دی ٹوپی ہے 14 طبقاں تے بھاری ہے ہن 14 طبقاں دا تانوں پتہ ہے نا 14 طبقاں نوں تہاڈا پتہ ہے تے تانوں نہیں پتہ 7 زمیناں تے 7 اسماناں نوں 14 طبق آندے نے تے پیر مہر علی شاہ صاحب دے بزرگاں آکھیا 7 زمیناں تے 7 اسماناں نالوں زہرا دے بالاں دی ٹوپی وزنی ہے اے جڑا کوئی نسبت دا وزن جانتا ہوئے وہ بولے میں تقریر کہاوتیں ہیں نسبت کو کہتا ہے اللہ ہی ہے میں کہ بندے دے پترا مسجد نبوی وچ 50,000 دا ثواب کیوں ہے اوتھے کوئی ہور رب ہے اچھا تسی 50,000 دا ثواب لین دے موڈ وچ نہیں ہو چلو یا اللہ ذخیرے تے ہی رہن ہن تے بولو سبحان اللہ یہ تے اللہ دی قسم ہے کسے گل تے نہیں بولتے اللہ تانوں مسجد نبوی شریف لے جائے
نبی پاک دا روزہ وکھائے تے تانوں ٹکٹ بھی کسی ہور تو دیوائے. اچھا اتنے جا کے نماز پڑھو, ایک نماز دا ثواب کتنا ہے؟ میرے وقت اتنا تو قربانی والے دن قربانی دا جانور بھی پریشان نہیں ہوتا جس طرح تسی بولتے ہو. بھئی ایک نماز دا ثواب کتنا ہے؟ انشاءاللہ ڈوگر صاحب بھی چلے نے, میں بھی چلنا, اللہ تانوں بھی لے جائے. ایک نماز دا ثواب کتنا ہے؟ ملازم حسین ڈوگر صاحب دنیا پر وچ بھی نماز پڑھتے ہیں, ایتھے پڑھن تے ایک نماز دا ثواب, مسجد نبوی وچ پڑھن تے 50,000 دا ثواب. ملازم حسین ڈوگر بھی ہوئی ہے, رب بھی ہوئی ہے, نماز بھی ہوئی ہے, متھا بھی ہوئی ہے, سجدہ ہی ہوئی ہے. تے یا اللہ اتھے تے اسی ہے ہی نمازاں جوگے, کسی اور کام کار جوگے ہے ہی نہیں ہیں. ایتھے تے سانو ہور بھی کام کار ہوندہ ہے, ایتھے تے اوکھا ویلا کڈ کے پڑھی دیئے, ثواب ایتھے زیادہ رکھ, اتھے زیادہ رکھے. فرمایا چپ کر, او دنیا پر ہے, اے محمد پر ہے. نعرہ تکبیر, نعرہ رسالت. اے میرے ماہی دا مدینہ ہے, ایک نماز دا ثواب 50,000 دے برابر. میں پوچھنا چاہنا مولوی جے مدینے وچ ایک نماز دا ثواب 50,000 دے برابر ہے, پھر حیا کر من, کلی نماز دا وزن نہیں جڑا محمد دی نسبت دا وزن ہے. آئیے وے تو سمجھتے اچھی بولو. لو جی ایتھے پھر ایک اور گل کرتے ہیں, تقریر مکائیے. اج کل ایک نماز پڑھیے تے 50,000 دا ہے, تے جڑے حضور دے پیچھے پڑھتے سن, نہیں نہیں تساں سبحان اللہ آکھی کوئی نہیں. ویسے پتہ نہیں کتنا میں خوبصورت گل یاد آئی, جڑے حضور دے پیچھے پڑھتے سن انہاں دی نماز دا کی وزن سی؟ اے جڑا سیداں دا مرید بیٹھے نا, اے بابا اسحاق, اینوں تسی ویکھیا جے ہونے, تے جڑا سیداں دا منن والے حضور دا نچن نو دل نہ کرے, میں خطابت چھڑ دیاں گا وچ او دے کچھ ہوے سی. میں کہ جڑے حضور دے پیچھے پڑھتے سن انہاں دی نماز دا حساب کوئی نہیں, تے یار او دا وزن کون کر سکدا ہے جدی خاطر نبی نماز لمبی کرے؟ اگر آئی ہوئے سبحان اللہ تو اچھی کرو نا. تے جنہاں دی خاطر نبی نماز لمبی کرے او دا نام حسن ہے, او دا نام حسین ہے. انہاں کیا 14 طبقاں تے بھاریے زہرا دے بچیاں دی ٹوپی. میں بڑا دل خوش ہویا جڑے بولے ہو, بڑا زہرا دے بچیاں دی بالاں دی ٹوپی 14 طبقاں تے بھاری. میری تقریر مک چلی ہے, جے زہرا پاک دے بالاں دی ٹوپی 14 طبقاں تے بھاری ہے. ایک باری تبرکن کلمہ پڑھ لئیے, پہلے میں پڑھنا نا, تس تواڈے کول نہ پڑھائی رکھیے لا الہ الا اللہ محمد رسول. اگر یہ پڑھنا کوئی تکلیف ہوندی تو میں نہ پڑھتا, پڑھ لو تو نہ پڑھیا جے نال تے سن لین گے. پڑھو سارے کلمہ پڑھن دا کوئی آکھے انکار نہیں کرنا چاہیے. لا الہ الا اللہ محمد رسول اللہ. میں کلمہ تاں پڑھیا تواڈے کول بھی تاں پڑھوایا, مینوں کلمہ پڑھ کے ہن دسو جے زہرا دے بالاں دے ٹوپی 14 طبقاں تے بھاری ہے تے زہرا پاک دے بابے دی پگ تے او پگ ہوئے مولا علی دے سر تے, سبحان اللہ اچھی بولنا, پھر کہنا پینا ہے نہ نبی دی دستار نو کوئی تول سکتا ہے, نہ حیدر کرار نو کوئی تول سکتا ہے. ساری عزت آقا دی نسبت نال دے. اے صاحب نے تاں محفل میلاد کی ہے کہ محمد عمران پتر نعمت ملے ہے تے نبی دے لنگر وچ تے نصیباں والے پتراں دیاں خوشیاں ویندے. اللہ کرے جنہیں بیٹھے ہو جدے جدے بھی ہیں, اللہ 5 تن پاک دا صدقہ انہاں ساریاں نو اپنے بالاں دیاں خوشیاں عطا کرے. تے انہاں نبی پاک دے پاک میلاد دی محفل منا کے آکھے مدینے دے تاجدارا, میں تیرے نام دا لنگر چلا کے تیری بارگاہ جو خیرات منگنا, تیری جوڑی دی اے ظاہری خوشی شادی دی صورت اسی کرن لگے ہیں. تے اس خوشی نو حقیقی خوشی محمد عربی تیری نسبت نال اللہ انہوں بنا دے. سارے دعا کرو اللہ تعالیٰ اسحاق صاحب دی
اس کاوش نو قبول فرماوے، انہاں دے بیٹے نو نظر بد تو، حاسدین دے حسد تو، شیاطین دے شر تو بچاوے۔ ڈوگر صاحب نے بڑی سونی دعا کیتی ہے تے جڑی دھی بڑھ کے اے نوہاں وی دھیاں ہی ہوندیاں نے۔ بڑا بغیرت ہے وہ بندہ جڑا کسے کول دھی لے کے تے او دا حیا نہ کرے۔ حضور نے فرمایا جڑا دھی دیندا ہے او بھی اس بندے دا باپ ہی ہوندا ہے۔ بہت سارے بغیرت میں کہ ایسے ہی ویکھے نے جڑے دھیاں والے کولوں ڈیمانڈ کرتے نے، مینوں جہیز اے چاہیدا ہے، اے چاہیدا ہے۔ لکھ دی لعنت ہے جنہیں دھی دتی ہے اودے کولوں جہیز منگنا ہے، لالچیا۔ کوئی دے سکتا ہے تو دے، لیکن اگر نہیں دے سکتا، بعض لوگوں نے پتروں تے مان ہوتا ہے، میرے 6 پتر نے میں بھر دیاں گا گھر۔ اے ظالم، پتراں دی بلیک میلنگ کسے دھی والے نہ کریں۔ مالک نو دینے آندے تے واپس لینے بھی آندے۔ اور میں دھیاں والے اگے گزارش کرن لگا، ایک لعنتی نے اگے اپنی دھی نو گولیاں ماریاں۔ اس امت دا فرعون کمینہ نہ بن، حضور نے صرف دھیاں بھی آئیں، پتر تے کوئی نہیں بھی آئے۔ 4 شہزادیاں میرے پاک نبی نے بھی آئی ہیں۔ مدینے دے تاجدار نے پتر کوئی نہیں بھی آیا۔ حکمت اس پاسے دھیاں بیاہ کے منہ نہ سجایا کر، دھی بیاویں تے نبی دی سنت تے عمل کر کے خوشی دا اظہار کریا کر۔ اور بعض بدھو، میں بیٹی کے گھر کھانا نہیں کھاتا، لکھ دی لعنت ہے، نبی زہرا کے گھر جا کے کھائے۔ یہ تیرا نک کے تو دھی دے گھر نہیں کھاتا۔ یہ رشتے تعلق توڑن واسطے ہوندے کہ چوڑن واسطے؟ بیٹی لین تو پہلے اور منہ، بیٹی تو بعد اور منہ۔ اے جنہاں کول دھیاں ہیں انہاں کول پوچھو۔ کائنات دی دھیاں دی عزت سیدہ زہرا دا صدقہ ہے۔ اور میں قسم چک کے آکھنا، میرے کولوں کوئی دلیل نہ ہوئے، میں اللہ دی قسم چک کے آکھن لگا، اے زہرا پاک دا گھر سی، اے نبی پاک دا سی۔ زہرا پاک ادھر اینجوں دیاں سن، آقا کھڑے بھی ہوندے سن، متھا بھی چکدے سن، اپنی تھاں تے بھی بٹھاندے سن۔ مینوں سبق یہ ملیا، دھی جدوں بھی آوے پیو بوجھ نہ سمجھے۔ میں صرف انہاں واسطے نہیں، عمران دے سسرال واسطے بھی دعا کرنا۔ یا اللہ صدقہ جس طرح ڈوگر صاحب نے کہے، حضرت مولا مرتضیٰ اور سیدہ زہرا دی جوڑی دا، اس جوڑے نو خوشیاں عطا کر، حسنین دے لنگر وچوں بہار عطا کر۔ اور تسی جڑے لوگ آئے بیٹھے ہوئے تھے سارے میرے سمیت، میں آپ دیاں میریاں 3 بیٹیاں نے، اور میں لا الہ الا اللہ محمد رسول اللہ کلمہ پڑھ کے میں منتا نال پتر منگیا زہرا پاک دے در تو، لیکن میں محفل میلاد خدا دی قسم میں کدے پتر نال دیاں تو ود پیار نہیں کیتا۔ ظالم کس چکر نو پہ ہیں، 4 دن دی تیری مہمان ہے، انہیں ٹر جانا ہے۔ ایتھے اے ہو جا ظالم ہے ویکھن کہتے ہیں جی میں پتراں دے نام جائیداد کرانا چاہنا کہ میرے مرن تو بعد دھی نہ لے جائے، غیراں کول جائیداد نہ چلی جائے۔ لکھ دی لعنت اس کتے تے جڑا ہے گل کرے، دھی دے بیٹھے جائیداد دھی تو پیاری ہے۔ دھیاں نو وارث خدا نے بنایا ہے، ظالم ہے او جڑا دھیاں دا حق آوے۔ کچھ نہیں لگتا محمد عربی دا او جڑا دھیاں دا حق آوے۔ دھیاں نو حقارت دی نظر نال نہ ویکھ، مصطفیٰ دی سنت تے عزت دی نظر نال ویکھ۔ اور میں بطور نصیحت آکھن ڈیا، تیرے گھر وچ اج کسے دی دھی آئی ہے، حیا کر، کل تیری دھی بھی کسے دے گھر جانا ہے۔ اے نہ ہوئے تیریاں کیتیاں تیری دھی نو پتریاں پہ جان۔ اے خدا دا واسطہ جے رشتیاں دی عزت کرو، میں تھوڑے کے ہاتھ جوڑ کے پہنا رشتیاں دی عزت کرو۔ پتہ نہیں کیسا زمانہ آ گئے، ایک مرلے تے پائی لڑدا ہے، پائی نو قتل کر چڑھدا ہے۔ لعنتیا مرلے تے لب جاندے نے، ویر نہیں لبدے۔ اسی کلمہ حضور دا پڑھنے ہیں اور لالچ ساڈے اندر کتنا ہے۔ اج میرے نال اس محفل میلاد دے اندر ایک وعدہ کرو، اج تو بعد اسی رشتیاں دا حیا کراں۔
اور آقا دی اس حدیث تے میں گل مکان لگا، میرے نبی نے فرمایا جڑا بندہ چاہتا ہے وہ دی عمر وچ برکت ہوے، وہ دے رزق وچ برکت ہوے، فرمایا رشتہ داراں دا خیال رکھے، میں محمد دا وعدہ ہے عمر وچ برکت ہو سی، رزق وچ برکت ہو سی۔ غلامی رسول میں موت بھی قبول ہے، نعرہ رسالت، بس نمازاں تے زور تے رشتہ داراں دے حق مار۔ میں انہاں کول بیٹھا گل کہہ رہا سا، ساڈی صورت حال تے ٹرالی، گنیاں دی ٹرالی ماشاءاللہ، یہ جدوں دے گنیاں دی فصل عام ہوئی ہے، کیڑا رستہ ہے جڑا صحیح بچے ہے؟ رات نو کتنے ٹرالی کھلوتی ہے؟ چنگے بندے شریف بندیاں نے میں ویکھے وچوں گنا کھچ کے تے توڑ کے کھان دین، خوش پہ ہوندے، پتہ ہی حرام پیا کھانا ہے۔ ایک گنے دے پیچھے حرام کھادا ہی، گنیاں دی کمی ہے جے اپنے نہیں تے کسی کو منگ کے یہ کھا لینا۔ اور میں کئیاں نے ویکھیا بچیاں نے کہنا جاؤ گنے توڑ کے لے آؤ، تے بچیاں نے کہنا ہے حرام کھان دی عادت سانو ابے نے پائی ہے۔ تسی اس گل نوں چھوٹا سمجھنے، حرام حرام ہوندا ہے، پاویں ایک قطرہ ہوئے تے پاویں جگ ہوئے بھریا۔ اچھا اے تے کھان دی صورت وچ حرام ہے، تے کسی دی دھی بہن جا رہی ہوئے تے اینج کر کر کے جڑا ویکھیں اے حرام نہیں؟ حضور نے فرمایا جڑا اپنی اکھ نو حرام نال بھرے گا اللہ دی اکھ نو جہنم دی اگ نال بھرے گا۔ جدے گھر وچ دھی بہن ہوئے نا، کسی دی دھی بہن نو میلی اکھ نال ویندا نہیں۔ اے میں تواڈے کے ہاتھ جوڑ کے آنا، نبی پاک دے نوکر بنو، 4 دن دی زندگی ہے۔ جس بندے نو اے نہیں پتا کہ میں شام ویکھنی ہے کہ نہیں ویکھنی، تے انہوں پہلی فرصت وچ رب نو منا لینا چاہیے۔ تانوں مبارک ہوئے محفل دی، عمران دی خوشی مبارک ہوئے۔ ڈوگر صاحب اللہ پاک تانوں سلامت رکھے۔ بھائی یہ مولانا ملازم حسین ڈوگر یہ صرف تواڈے علاقے دا مان نہیں، پاکستان دے خطیباں دی شان ہے۔ اے تواڈا اپنا علاقہ ہے، بھاویں انہاں دے آکھے بولو نہ بولو، انہاں نال کدے تسی لاہور آ کے ویکھو، پنڈی آ کے ویکھو، باہر آ کے ویکھو، پھر تانوں پتہ چلے گا کہ دنیا پور والے ڈوگر دی باہر لوگ عزت کتنا کرتے ہیں۔ عزت تسی بھی کرتے ہو، لیکن کچھ لوگ عزت کرتے ہیں ماشاءاللہ داد دے کے، کچھ عزت کرتے ہیں شرم دے مارے تھلے منہ سٹ کے۔ تہاڈا عزت دا اے انداز ہے، اے ڈوگر نو اللہ وسدا رکھے۔ اور اے دے پیچھے بھی عزت دی ایک ہی وجہ جے، انہاں دے ابے نے نا ہی ملازم حسین رکھے ہے۔ حسین دی بادشاہی نہیں مکنی تے بادشاہاں دے نوکراں دی عزت بھی نہیں مکنی۔ اللہ انہاں نو وسدا رکھے، انہاں دی نسل بھی وسدا رکھے۔ میں تواڈے کول ایک نعرہ لواواں تے اجازت چاہواں۔ نعرہ ہن سارے لا لے سو بھائی جی، نعرہ تکبیر سارے لایا، کوئی رہ نہ جائے پھر۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، اللہ محمد 4 یار حاجی خواجہ قطب فرید، اللہ محمد 4 یار حاجی خواجہ